महबूब की शादी शादी कहजे ला दोस्त एहतमाम कदा हन कहजे ला मित्र एहतमाम कदा हन अचो ज ता के बुधाया त मुजे मुस्तफा जे ला कह एहतमाम कह सुभान अल्लाह कैसा शादी थी मुझे मुस्तफा जी सब का पहरे ओ गोठ माही खान ओठो वारा गौर सा बुध जा इबादतू कंदा हो जन्नत मिले नमाज़ू पढ़ंदा हो जन्नत मिले रोजा रखंदा हो जन्नत मिले हज कंदा हो जन्नत मिले मुझा दोस्त अजीज दुनिया जन्नत जेला दीवानी हुंदिया मुझे मदीने जे ताजदार सल्लल्लाहु अलैहि वसल्लम जे जात ऐलान फरमायो सैयदा शबाब अहलल जन्नत अल हसन वल हुसैन मुझे मुस्तफा करीम फरमायो ओ जन्नत जेला रात दी तड़पण वारो इन जन्नत जा सरदार मुझो हिकड़ो हसना पियो हुसैना जन्नत जा सरदार केर चो इमाम हसन इमाम हुसैन वरी इमाम हसन ए हुसैन जी जन्नत का थे आ मथे तो हला तवज्जो कजा इमाम हसन ऐं हुसैन तो असाजे जन्नत जे में हलंदासी उन जन्नत जा सरदार भला इमाम हसन ऐं इमाम हसन ऐं हुसैन सोने जी जन्नत किथे आ जो मदीने जे ताजदार ऐलान करे बुधायो अल जन्नत तहत अक़दामिल उम्महात हसन ऐं हुसैन जी जन्नत वरी अम्मा फातिमत ज़हरा जे कदमन में मौजूद आ सुभान अल्लाह इमाम हसन ऐं हुसैन जी जन्नत किथे आ जवाब दे सरदार इमाम बनाए छो मुझे मुस्तफा करीम जो टे पुफियों गालियों भली तो बुधाया वर्मिता तवजा करे ऐं याद कंदा हल जो मुझे हुजूर जो टे पुफियों गालायो घणियों टे पुफ गालाईंदो मजो ईंदो हुजूर जो पुफियों टे मुझे मदीने जे ताजदार सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम जे ज़ात बाबरकात जो बिछड़ो बाबो अन्या महबूब अमर जे जिस्म मुबारक में कुछ महीनन जा होया तो सोने हजरत अब्दुल्लाह के मुझे रब घुराए छड़ियो मदीने जा ताजदार सल्लल्लाहु अलैहि वसल्लम अन्या कुछ सालन जा होया तो अम्मा आमिना के भी रब घुराए वरतो अम्मा भी मौजूद ना है अबो भी मौजूद ना है भाव भी मौजूद ना है भेण भी मौजूद ना है पहराणी जे माहौल में रिश्तन के अहमियत हुंदिया इन करे मुंतखिब मौजू कम मुखे जवाब दिजा ओ गोठ माही खान ओठे जे रहण वारा मैं अब्दुल हकीम ओठे जे दावत में अचण वारा मुखे जवाब दिजा जे जवान जी अमड़ भी न हुंदिया अबो भी न हुंदो आ भाव भी न हुंदो आ भेण भी न हुंदी त उने जे शादी जे काज जी घणी खुशी कंहिंखे हूंदी आहे जो पुफीअ खे हूंदी आहे मुस्तफा करीम जो टे पुफी उम्मे हकीम नालो प्यों नंबर पुफी जो नालो सफी है टो नंबर पुफी नंढे में नंढी मुझे मुस्तफा से घड़ो प्यार कंदी नालो आतिका
کان لوا وہ ننڈی پھپھی اج سنے ابو طالب کیرا جو سنے علی جو بابو ا گل ہے کیرا جو سنے علی جو بابو ا انشاء اللہ تعالی بوبکر میں پروگرام رکھدا سی انشاء اللہ تعالی اوتے سنے علی جے ولادت دے گل ہائی دا سی اچ جا تو کہ رب جے قران ما بدھائندو میں تے علی آہے چھا علی چھا ہے علی جو بابو وری چھا قران ما سبحان اللہ ان وقت مکے پاجے موضوع تے ہلن دے ہیر موجا دوست عزیز فقیر پاجے جو شے ہوش میں انشاء اللہ تعالی بس موڑ مدینے دے تھی وے توجہ کجا مجھے سنی محبوب جی پھپھی اما آج کا سنی ابو طالب کے تھی چوے ادا جی مجھے مچھڑی بھین مجھے بھائی سنے محمد کریم کے پنجوی سال جوانی جا تھی ویا ہن ماں پھپھی ہاں مجھے دل جی تمنا ہے تما پہجے سنے بھائی جی شادی کرایا خوشی دسا ہر پھپھی جی تمنا ہوندی ا جے کرے ابو اما موجود نہ ہو دعا سنو ابو طالب جواب کھڑو تھو دے پان فرمائن تھا او مجھے بھیڑو آتکا تو کھے تا معلوما مکھے بچڑا کھڑا ہن ان وقت مال جی کشادگی نہ ہے کچھ ٹائم ترسی تھا پاؤں مال جی کشادگی تھے سنے محمد جی شادی کرائیں دا سی آتکا تھی جوے پھپھی او مجا ادا مجھے ذہن میں ہکڑی گال تھی اچھے کڑی گال تھی اچھے مجا ادا ہن وقت مکے جے اندر جے کا خدیجت القبرہ نالے عورتا اے تری تا امیرا وہا مجھے سہیلیا مکھے اجازت دے ماں پانچے سہیلیا دے تھی ونیا چھاجیلا تھی ونی توجہ سا بدھ جام خیرات وچھڑ جیلا نا مدد وچھڑ جیلا نا نین توجہ سا بدھ جام جے کو رحمت وارو گھرانو ہوں دوا وہ مدد کون وچھن دوا وہ پانچی محنت مزوری کرے کمائن کے اہمیت دی دوا مجھے آقا کریم علیہ الصلوۃ والسلام جی پھپھی آتکا خدیجۃ الکبریٰ دے تھی ونے تھوڑو توجہ کجا خدیجۃ الکبریٰ جی ان وقت پوزیشن چاہے توجہ کرے بدھ جا شاید نہ بدھی ہوجے 80,000 اٹھن جی مالکیانی سبحان اللہ گھنی دولت واریا جواب دے 80,000 اٹھن جی مالکانیا ابو جہل بھی ان جو سامان کھنی بھی دعا ابو لہب بھی ان جو سامان کھنی بھی دعا ابو بکر بھی ان جو سامان کھنی بھی دعا بڑا بڑا مکے جا تاجر واپاری خدیجت الکبریٰ جو سامان کھنی بھی دان آج کا تھی چوے اتا ماں پنیا تھی ونی خدیجت الکبریٰ کھے جمع تھی ان وقت ان جو اصول ہوئے ہوئے ہکڑے ہکڑے واپاری کے با با اٹھ سامان جا بھرے دیتی ہوئی واپار جے لائے گھڑا اٹھ با اٹھ منجی چماز دی او مجھے سہیلی مجھو بھائی جوا نالو تس محمد صلی اللہ علیہ وسلم چھا نالو محمد صلی اللہ جنجو نالو سنو محمد با اٹھ انکے بھی سامان جا دے ماں پانچے بھائٹے جی شادی کرائن تھی چاہیا مجھو بھائٹے کھوڑا نفو کمائیں دو انہا نفے ماں جے کو حصوں ملا دو ماں پانچے دل بر بھائٹے جی شادی کرائیں دو سے بھاسا گال کرے خدیجت القبرہ وٹ پوتی چین جو خدیجت القبرہ سا گال کئی نالو برتی تا مجھو بھائٹے وا جے جو نالو وا محمد خدیجت القبرہ جے کنن تے چین مجھے آقا جو نالو پیو خدیجت القبرہ جے جسم میں عجیب کیفیت برپا تھی وئی بیٹھے بیٹھے چہرے جو رنگ مٹی جی ویو جسم جی عجیب کیفیت تھی وئی لیکن اے دی بڑی مالدار عورتا اے دی بڑی اے دی بڑی عزت واری عورتا مکے جی بڑی تاجر عورتا یکدم پان تے کنٹرول کئیں ان جا بٹرے مانو خاص ہویا کھڑا اے تاریخی واقعہ یاد کرے چھڑ جو ان جو جے کو سبنی بسو نوکر آئی نوکر آئی خدیجہ جے درتے کم کندی ہو گھنیو بس
پسو ان پسو نو کرن اينو کرانن جي مٿو جي کو سر پرست هيو ان جو نالو هيو ميسرا هيو غلام مگر سبني غلامن جي مٿا کنٹرول کرن وارو بيو ان جو جي کو خزانه جو سنڀالن وارو هيو ان جو نالو هيو خزيما تين نمبر تي هڪ عورت هئي جيڪا خديجه الكبرى اما جي رازدان هئي ان جو نالو هيو نفيسا ٽئي بيٺن جڏي مل ڏٺي ته مونجا ٽئي ماڻهو بيٺن پنهنجي پاڻ کي سنڀالي چوي ٿي او مونجي سهيلي آتكا ڇا چئي وري ٻڌا چوي ٿي او بي بي سائن تون مونجي سهيلي آ مونجو ٺائٽر جو نالو آ محمد ان جی شادی کرائن تھی چاہیا با اٹھ کھپن سامان جا خدیجت الکبرا نہارے چیو آتکا توکھے خبرا موجو اصولا جیس تے انٹرویو کان وٹھ دی ہاں تیس تے پانجو مال ان کے واپار لا کان دی دی ہاں سونی آتکا چیو سائن جے کو حکم خدیجت الکبرا چیو صبح جو پانجے بھائٹے محمد کے وٹھی اچ جا ان جو ما انٹرویو قدم آتکا سونی نکتیا خدیجت الکبرا توریت جو علم بھی جان دیا انجیل جو علم بھی جان دیا علم واریا سمجھ واریا خاندانی عورتا ان توریت انجیل میں مجھے محبوب جو ذکر پڑے جی جو نالو بدھائی ان جو یکدم خیال او دہو ہلیو ویو ہانے خزیما کے بھی نتھی بدھائے میسرا کے بھی نتھی بدھائے رازدان نفیسا ان کے بھی نتھی بدھائے صبح جے ٹائم تے ہانے آزمائن تھی چاہے تجے کے آخری نبی جو نشانی ہن بسات اوہے ان سنے محبوب میں موجود ہن یا اوہو انیا کو بیو آسان صبح جو سویل نفیسا کے حکم کندیا او نفیسا جی حسین چوک میں ونی بیہ آتکا پنجے بھائٹے محمد کے وٹھی ایندی جی اچے انیا پرے ہجے تک ڈوڑن دی اچے مکھے بدھائے جا نفیسا چوک میں بیٹھیا خدیجت الکبرا پنجے جگہ جے متھوں چڑی کرے ارشد نہارن شروع تھی کرے رستے میں نتھی نہارے گلی میں نتھی نہارے ارشدے تھی پئی نہارے چھو تھی نہارے کا محل گزری ایڈا جو محبوب اچن پیا پہجے پکھی آتے قاساں حبیب اچن پیا نفیساں دٹھو محبوب اچن پیا روڑ دیا یا سائن وہ جمان بھائٹھو آتے کا جو آتے قاساں اچھی رہوا مرکی تھی چوے خدیجہ او نفیساں اتہوئی بنی آتکا کے جو تا انٹرویو تھی بیو پانجے بھائٹے کے جو صبح جو تیار تھے کافلے سا موقع ناس تھی سبحان اللہ توجہ کجا نفیسا کے این چین نفیسا حیرت ماں پوچھے تھی تسائن ماں تجی راز دانہا راز ضرورا جے کو مکھے بدھائی کانا تھی چھاچیلا بیہاری انٹرویو بھی کو نہ کہے ہانے نفیسا کے راز تھی بدھائے او نفیسا انہ نالے جو ذکر مو تورے تمہیں پڑھوا مو انجیل میں پڑھوا ایہو نالو آمنا ہے ایہو مانو آمنا ہے پہری نشانے موڑ سی ورتی کہڑی ڈٹھائی جواب تھی دے او نفیسا پہری نشانے موڑ سی ورتی نفیسا چوے تھی سائن تمہاں تا پانجے محل میں ہوئے سونو محمد تا رستے مائی تمہاں چے مو موٹائے چھڑیو تو ہو ڈٹھوئی کو نکو خدیجہ چے او نفیسا پہری نشانے یاں ڈٹھم جڑی مل سچ چڑی متھے آئے ماں آسمان دے نہارن شروع کیو جو توریت انجیل میں پڑھو تم جے کو آخری امام الانبیاء ہو دو جے کلی سائیں دو رب سج جی اس بھی برداشت کو نہ کدو دنیا اس میں ہوں دی ککر ان محبوب جے متھوں چھاو کرے ہلدا سبحان اللہ
چوے تھی او نفیسا او نفیسا محل جے متھو بھی ڈٹھم اچانک اکڑو ککر نمودار تھو ڈٹھم تہا ککر انہیں کلیما تھو اچے جے دو مجھے سہلی آتکا ایندیا پکا تھی وی تہا ہی کو پیو نہ گئے پہری نشانی مطابق ہی اوہی جوانا جے جو ذکر ماں پورے تھے انجیل میں پڑھی آئی ہاں نفیسا سمجھی وی تو دل جو معاملو آ نہارے چوے تھی سائن جے کدھے سچ پوچھی تمو جو ان جے چہرے دے ڈٹھو تا عجیب نور ہوئیو سبحان اللہ حسینن جو حسن سبحان کیو کلئی کٹھے حسینن جو حسن کیو کلئی کٹھے چھلک محبوب جی آگے متھے متھے حسینن جو حسن کیو کلئی کٹھے چھلک محبوب جی آگے متھے متھے لکھے چندر گڑو گجر شاگر گجر سوڑا نا لکھے چندر گڑو گجر بھلی میتاں اچن لکھے چندر گڑو گجر بھلی میتاں اچن پیری اسا سب اوہے پجندا کتھے کتھے حسینن جو حسن دنیا میں کو اہڑو چہرو آیو ناہی خدا پاک اہڑو سنو بیو کو ٹھایو ناہی دنیا میں کو اہڑو چہرو بیو کو آیو ناہی خدا پاک اہڑو چہرو بیو ٹھایو ناہی نٹھائیں دو خدا نچائیں دو خدا نٹھائیں دو خدا نچائیں دو خدا پنھل آیو اساں جیا بکھے بکھے حسینن جو حسن دل ٹھرائی تھی یا نہ سچ بدھا ڈسو تھڑ کھجی جو کیوں کرے پیو آقا جے اگیاں صدقہ بھرے پیو ڈسو تھڑ کھجی جو کیوں کرے پیو آقا جے اگیاں صدقہ بھرے پیو چھاپیو چے پیری مکھا تھی نفرے آیا رسول اللہ سنا مکھا تھی نفرے چھوٹ غلام حسین نتی مہجی سرے سنا مکھا تھی نفرے نتی مہجی سرے خجا ہر بات تو ساما کٹھے کٹھے حسینن جو حسن عجیب ڈٹھو جن بھی سہڑو یوسف کٹیوں پہنجو آنگریوں عقل سب ونیائے بیٹھا سچوں پہنجو آنگریوں پر ڈٹھو جن مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ڈٹھو جن مصطفیٰ
ہوجوں سے رہیں بچا ڈٹھو جن مصطفیٰ ہوجوں سے رہیں بچا ہوئی ایک جان ثابت نہ کٹے کٹے حسینن جو حسن گال کے اگ دیکھنا محبوب موٹی آیا اعلان تھی ویو میسرا جیپ سائن ان وقت بی بی خدیجت القبرا جو طریقو کہڑو ہوئو جہکے بوا پارلا موکلو بو ہوئو با اٹھو نکھے مال جا کتھے ملدا ہویا صبح جو ہو کعبت اللہ جے سامو کتار اٹھاہے بیہدا ہویا ببا اٹھ مال جا لدیل جے بیہدا ہویا میسرا غلام بدھائیں دو ہو اے با اٹھ تو جا اے با اٹھ تو جا اے با اٹھ تو جا وہ جہکے با اٹھ ملدا ہویا وہ اٹھن جے آدو دو ہوئو مہارو کلن تے رکھ دو ہوئو خدیجت القبرا پانچے محل میں بیہندی ہوئی آخر میں سب نیکھے جنے اٹھ ملی ویدہ ہویا تسلا کرے پو لچڑی ہیا ہلائی دی ہوئی یعنی اجازت نی دی ہوئی تکاف لے کے کڑھو تب حلی حلی معمول جے مطابق قافلو اچی ویو باوٹھ ابو جہل کے بھی ملی ویا باوٹھ ابو لہب کے بھی ملی ویا ان قافلے میں ابو بکر نو جوان بھی کڈا باوٹھ ان کے بھی ملی ویا جے دی ملبارا مجھے محبوب مصطفی کریم جو آیا وا چوڑی جے چندر کھاں ودیق محبوب جدے میدان میں لتھوا میسرا کے تنیا راز جی خبر کا نہیں جوے تو اے محمد بن عبداللہ اے باوٹھ تو جان جی جو مجھو مصطفیٰ ان اٹھن دے اگتے ہلیو اٹھن کندھڑو جھکائے سامان سودو گودا بھنی مجھے مصطفیٰ جے قدمن دے سجدو کیو چھوٹ توڑے ہویا حیوان اوڈ نو پٹھی کڑے کان توڑے ہویا حیوان اوڈ نو پٹھی کڑے کان کڑے پھنڈی بکری اماں کھیر پیارے ہلندو کڑے پھنڈی بکری اماں کھیر پیارے ہلندو جتا جتا سرکار او وکھو بارے ہلندو جتا جتا سرکار او وکھو بارے ہلندو یڑو کھتوری جا کے من بارے ہلندو خدیجت القبرا ہے پانجے مجھا دوست محل میں دنیا واپار نکھے دسے تھی امام الانبیاء جا نقشہ دسی رہی نشانیوں دسی رہی جدی مل محبوب آیا سبنی مہاروں کلن دے رکھو مجھے دوست عزیز اٹھن پانجا کندھ چھکا مجھے مصطفیٰ جے آدھو رکھیا خدیجہ ڈٹھو پکا جستا اوہوئی جوان سبحان اللہ لٹھڑی جو اشارو دنے قافلے کے کڑھو مکہ جے سر زمین تا قافلو نکو انیا رازا جیڈی ملک قافلو نکو دستور ایو ہوئو قافلو کڑھی کرے میں سرا سدو پہنچے مال کیانیا وٹ ایندو ہوئو جی اما خدیجت القبرا سنیا وٹ ایندو ہوئو وہ اما خدیجت القبرا جہ جیلا حکم کدی ہوئی جی باہری موری جو چونکا یہ چونکا تے قافلو جے بیہندو ہوئو وہ میں سرا جی ڈوٹی ہوندی ہوئی تا سردار کہ بنائنوہ جیم محسرا موٹی آئیو خدیجت القبرا سوڑی ستائیں کافلہ موکلی دیا اج چوے تھی او محسرا جی مجی سائن بیچھوا آئیو چوے تھی گال بدھ اج ماندہ تھی خوش ہاں سائن ستائیں خوش ہو جی گال بدھ ہکا ہکا گال لکھن دو ون جانچے کا چوندی بنیائے ہکا ہکا گال جی ہکو ہکو ہزار درہم تو کے انہا مڈی دیوی دسے میسرا حیرانہ کیڑی گال تھی لکھ رہا ہے کیڑو راز دو لکھ رہا ہے حاضر محترمہ حاضر سائن اندرہ بھائیا اوہو پہ جو سنو بگو کپڑن جو کھڑی آئیا
او میسرا ایک پڑن جو وگو آمو جی سائن میسرا جسے تو زندگی میں وگو کون ڈٹھو آ سائن اکھنتے انہیں کے سینے سالا میسرا سینے سالا تو آ دستار رکھنی آیا انہیں ٹیمت شام جے ملک جو دستاروں مشہور ہوئیوں سونی دستار رکھنی آیا تاج کھنی آیا میسرا ہتھا میں رکھو حاضر مجی سائن جوے تھی میسرا مجی ڈاچیے جو نالو چاہے اب مسائن تجھے ڈاچیے جو نالو صحبہ ہے انہ ڈاچیے تے خدیجت القبرا کھا سوا کیر کون سواری کدو ہو انہ ڈاچیے کے اہڑو تا پڑھائیو ہوئیو جو سمال کیانیا کھا سوا جے کوب ویچھو ایدو ہو انہ جے متھا مستو تھی کرے انہ جے متھا وارو کندی ہوئی میسرا حیرت میں پیجی ویو وگو بھی ملیو وا تاج بھی ملیو وا وری سائن پہنجی ڈاچی دئی رہی آ اجو کہجے متھا موت اچی رہو آ میسرا تکڑ لگو آ ہاں سائن حاضر چوے تھی چوک میں ونج جان وہ وڈے آواز سانچے جان تہتے محمد بن عبداللہ کہڑو سبحان اللہ میسرا حیرت میں آ سائن اعلان کیا چھے اعلان کجا چھے پہنچا کیا چھے ہکڑو چوڑی جے چندر کھا ودیک جوان انہ کافلے ماں نکری چودو انا محمد بن عبداللہ سائن پہنچا کیا خزیمہ کے قد وٹھو ونج پاسے تے پردے جو احتمام کرے اس سنو چورو جے کو دل میں تھی جوے پانجے گھوٹ لا ٹھارائیو تھمو نکھے پارائے جا چورو ان کے پرائے جا ہی تاج ان کے ڈھکرائے جا بعد میں انہ مجھے داچیتے ان کے سوار تھر جو چے جا آئی اعلان کجا او کافلے وارو انہ کافلے جو سردار اجو بیو کو نہ گئے اجو کافلے جو سردار محمد بن عبداللہ آئے سجو سسٹم مٹ جی پہ ونے وہ یہ چھونا چھوان کی نکیتا یار نے ایک یار واسطے کی نکیتا یار نے ایک یار واسطے رب میں فلان سجائیاں نے سرکار واسطے اندازو لگا او گوٹم ماہی کھانا اوٹھے میں رہن وارا چودہ سو سال اگو جی گالا بدھن سا تجھے دل جے متھا تھدکار تھے تھو یا نہ جواب نے بے شک جواب نے چھوٹو تھدکار تھے ماں تو بدھائیں انہ کرے تو تھے جو تجھو کنیکشن مدینے وارے سامنے لیا سبحان جے کنیکشن ملیل نہ ہو جے ہاں تا تجھے اندر میں تھدکار کون تھے ہاں تجھو کنیکشن ملیلا وہ جہ جو جیترو کنیکشن بھڑوں ہوں دعا تار جیتری پکی ہوں دیا چو لائٹ بھی تیری پکی ہلن دیا کہنجے دل کے تھدکار تھیں دو ہوں دو کہنجے دل کے پاغو پہار تھیں دو ہوں دو کہنجے اکھڑن میں لڑکائیں دا ہوں دا کہنجے دل مدینوں کندی ہوں دی جہجو جیترو تعلقہ وہ اترو خوش تھی دو چلے چودہ سو سال بعد میں کال بدھن میں اترو مزوہ بدھا انہ دسن جو منظر چاہوں دو جدہ غلام علیو منظر ڈٹھو ہوں دو مجا دوستا اعلان تھی ویو کہڑو اعلان تھیو محمد بن عبداللہ کہڑو مجھو مدینے جو تاجدار صلی اللہ علیہ وسلم پنجویہ سالن جی بھور جوانیا مجھو محبوب اگتے مرکدو تو اچے اتے ابو جہلتاں کئی ابو لہبتاں کئی ظلم تھی ویو ہمیشہ جیلا کافلے جو سردار اوہو تھی دعا ایک بے کے چون لگا ابولا بچا تو تھے اے پوچھ پانجے بھائٹرے کے چوتھا سبین گال مکایا کسو ودعا مجھے محبوب کریم جنے متھے تے تاج پائے کرے جیدی ملم میسرا صحفہ داچی آدھو آدھی ابو جہل رڑ گئے او محمد جو صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم
او مجا بھائٹا اج تو سا خیر نہ ہے اج تجھے خلاف سازش کئی ویا ان داچی تے نہ ویکھ جائی داچی خطرناک مالکا کا سوا ماری دے تیر کان کدی مجھے کریم آقا پاجا نین پاجے چاچے دیکھنی مرکی نہارو چاچا اج دی تے محمد نالو تو بدھو وا پر ایا تو کے کلئی کانہ کا ان نالے جے اندر رب راز کڑو رکھو او مجھا چاچا فکر نہ کر یہ چاہی کرے مجھو کریم آقا جی اگتے ہلیو دا چیز کا کنکھے بیچھو چنکان دی دیا اج مجھے مصطفیٰ کریم تے نظر پئی نینن مانی روائے مجھے محبوب جے قدمن کے چومن لگیا سبحان اللہ سجو قافلو پریشان ہی چھاتھی رہوا قافلہ صدائمی دہن قافلو عجیبا منظر عجیبا مجھے مصطفیٰ کریم کے محسرا چیو محسرا کا وسری ویو ہتو لکھو تا گال لکھم ہزار درہم ملدہ بری لکھم ہزار ملدہ پر جیدی ملا مجھو محبوب مصطفیٰ سنو بے سپائے تاج متھے تے رکھی کرے صحبہ داچی اجے متھاوے